او وقت قریب قریب آ رہا ہے، پیارے پیغمبر علیہ السلام آپ دنیا دا سفر مکان لگے نے، پیارے پیغمبر ایک جنازے تو واپس تشریف لے آئے، سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ دے حجرہ پاک دے اندر میرے آقا تشریف لے آئے، اور پیارے پیغمبر علیہ السلام نو ماں جی عائشہ عرض کر دیا نے، اللہ دے پیارے نبی جی آج میرے سر نو بڑی تکلیف محسوس ہو رہی ہے، تے کائنات دے امام علیہ السلام فرمان دے نے آنا واراسا عائشہ آج میرے سر نو بھی بڑی تکلیف ہے، میرے سر نو بھی درد ہو رہی ہے، اور آج جیڑی درد سر نبی علیہ السلام تو شروع ہوئی ہے، آغاز ہویا اے کوئی درد سر جیڑی ہے مرض الموت دا پیش خیمہ بن جاندی ہے، اے کوئی جناب پیارے پیغمبر علیہ السلام دے سفر آخرت دی تیاری دی ابتدا بن جاندی ہے، پیارے پیغمبر علیہ السلام نو نال تیز بخار آنا شروع ہویا، صحابہ فرماندے نے ایک موٹی چادر پیارے پیغمبر علیہ السلام دے جسم پاک تے اوڑی سے، آپ دے جسم پاک تے پائی سے، لیکن بخار اتنا تیز سی اس چادر دے اوپر بھی ہاتھ نہیں سی رکھیا جاندا، اتنا شدت دا بخار میرے آقا علیہ السلام نو تکلیف بڑھ دی جا رہی ہے، شدت سر درد دے اندر اضافہ ہوندا جا رہا ہے، اور دوویں جی تشریف فرمانے سبحان اللہ دنیا دا بہترین جوڑا آسمان دے چھت تلے دوویں جی بیٹھے نے، ایک ماں جی عائشہ نے تے ایک پیارے محمد نے صلی اللہ علیہ وسلم، میرے آقا علیہ السلام فرمان دے نے عائشہ گال سن خواہ اگر میری زندگی دے اندر تو فوت ہو جائیں عائشہ میں تینوں آپ کفن پہناواں، آپ تیرا جنازہ پڑھاواں، عائشہ آپ میں تینوں دفن کراں، پھر میں تیرے واسطے اللہ کولوں دعاواں کراں بخشش دیاں، تے ماں جی عائشہ آندیا نے آہو تسی بھی آندے ہو بھی میں چھیتی مر جاں تے میری تھاں کو ہور بیوی لے آکے رکھ لو، پر ماں جی عائشہ نو تے نہیں سی نہ پتا اے پیار محبت بھریاں باتاں ہن زندگی اندر دوبارہ میسر نہیں آن گیاں، ماں جی تے نہیں سننا جان دیاں اے محبت پرے جملے تے الفاظ ہن میں نو زندگی اندر دوبارہ سنائی نہیں دیں گے، اے شدت بڑھ دی جا رہی ہے، لیکن اس دے باوجود میرے پاک پیغمبر علیہ السلام آپ مسجد دے اندر تشریف لے جان دے، صحابہ دی آپ امامت کروان دے، آپ ایکھلا ساری کائنات دے امام نے، امام الانبیاء تے حبیب خدا نے، وہ ساڑھے تے بہانہ چاہی دا معمولی سر پیڑ ہو جاتے کار بہ جانے ہیں، معمولی تکلیف آ جاتے کار بہ جانے ہیں، وہ آج پھر کاری پڑھ لینے ہیں، بڑی اللہ نے ٹھل دیتی ہے، ساری کائنات دے امام دی کیفیت حالت ہوئے، حتیٰ کہ ایک موقع ایسا آیا آپ شدت دی کمزوری ہے تے انج کر کے پیارے پیغمبر علیہ السلام نے ایک ہاتھ ایک صحابی دے کندیاں تے رکھیا، ایک ہاتھ دوسرے صحابی تے کندیاں تے رکھیا، آپ انج کندیاں تے ہاتھ رکھے نے تے میرے آقا مسجد دی طرف تشریف لے جا رہے نے، آپ دے پیر مبارک زمین تے کسیٹ دے جا رہے نے، لکیراں بنان دے جا رہے نے، اس حالت وچ بھی میرے پاک پیغمبر علیہ السلام مسجد دے اندر تشریف لے جا رہے نے، رب دا واسطہ دے مسلمان تے اسی اپنے آپنوں کہلانے اے سونےو مسجداں نال پیار رکھو، اللہ دے گھراں نال پیار رکھیا کرو، پیغمبر دی سنت نال محبت تے عقیدت رکھیا کرو، میرے آقا علیہ السلام
السلام دی تکلیف دے اندر اور زیادہ شدت پیدا ہو جاندی ہے۔ ایک دن ایسا بھی آیا حضور علیہ السلام نے وضو فرمایا، مسجد دے اندر جان دا پروگرام بنایا، وضو کیتا تے غشی آ گئی ہے، پھر وضو فرمایا، پھر غشی آ گئی، ہوش آیا طبیعت ذرا سنبھلی۔ آپ فرماندے نے کیا صحابہ نے نماز پڑھ لئی ہے، محبوب تو اڈائی انتظار کر دینے بیل، ایک دفعہ دو دفعہ تین دفعہ، تے بلاخر میرے آقا فرماندے نے مرو ابا بکرن فلیصلی بالناس، مرو ابا بکرن فلیصلی بالناس، ابو بکر نو آکھو پھر جماعتی کروا دے وے۔ ماں جی عائشہ عرض کر دیا نے محبوب سونےوں میرے ابو جی بڑے ہی رقیق القلب نے، بڑے ہی نرم طبیعت دے مالک نے، اونا دی بجائے عمر نو آرڈر فرما دیو۔ آپ فرماندے نے مرو ابا بکرن فلیصلی بالناس، ماں جی عائشہ بی بی حفصہ نو جا کے فرماندیا نے نی حفصہ تو ہی اللہ دے نبی نو جا کے عرض کرنا ابو بکر دی بجائے جناب عمر نو آرڈر فرما دین۔ نبی دیاں دونوں بیویاں آئیاں، حضور ابو بکر دی بجائے میرے ابو جی عمر نو اجازت دیو، عمر نو حکم فرما دیو۔ میرے آقا فرما دینے نی کمیں دیاں گلہ کر دیاں جے پہیاں، میں جو کہہ دیتا مرو ابا بکرن فلیصلی بالناس، ابو بکر نو ہی آکھو جماعت کروائے۔ کھڑیاں والے ہو میرے آقا دنیا تو تشریف لے جاندے ہیں، ایک فیصلہ کر کے جانا چاندے نے، ایک درس دے کے جانا چاندے نے، ایک طریقہ قائم کر کے جانا چاندے نے، پیغمبر ثابت کرنا چاندے نے جویں نبی دے ہوندیاں مسلح تے کوئی دوسرا کھلو نہیں سکدا، ایویں نبی دے بعد ابو بکر دے علاوہ محمد مسلح تے کوئی نہیں کھلو سکدا۔ صلی اللہ کہہ دیو ذرا صلی اللہ علیہ وسلم۔ پیارے پیغمبر علیہ السلام آپ اپنی زندگی دے آخری ایام دنیا تے گزار دینے بیل، ماں جی عائشہ فرماندیا نے نکاحت اور زیادہ بڑھ گئی ہے، حجرہ میرا ہے، قسمت دی بات ہے نا، نبی علیہ السلام دیا باقی ازواج مطہرات نے بخوشی اجازت دے دیتی ہے، حضور تسی جتھے ٹھہرنا چاندے ہو رہنا چاندے ہو مستقل ہوتے اپنا تسی تشریف رکھ سکتے ہو۔ تے پیارے پیغمبر علیہ السلام نے سیدہ عائشہ دے حجرے دا انتخاب فرمایا، اور ماں عائشہ میں تیرے مقدر تو صدقے جاواں، تیرے نصیبے تو میں قربان جاواں، اللہ نے قیامت تک واسطے تیرے حجرے نو نبی دا مسکن بنا دیتا ہے۔ قیامت تک اللہ نے تیرے حجرے نو پیغمبر دا مسکن بنا دیتا ہے۔ کائنات دے امام علیہ السلام دے بارے ماں جی عائشہ فرمان دیا نے جدو آقا دنیا تو تشریف لے جان والے سرنا، اس دن فی بیتی و فی یومی و رأسو بین سحری و نہری، اماں جی فرمان دیا نے نبی علیہ السلام نے واریاں لائیاں سنا بیویاں دیاں، آج عائشہ دے کر رہنا، کل حفصہ کر جانا، پرسو جویریہ کر جانا، اگلے دن میمونہ کر جانا، اگلے دن زینب کر جانا، واریاں نبی نے مقرر فرمائیاں نے۔ تے آمینہ دے لال علیہ السلام نے اس حالت وچ بھی بے انصافی نہیں فرمائے، بیویاں دی اجازت نہ عائشہ دے کار ٹھہرے نے، پر اماں جی فرما دیا نے جدن آقا دنیا دا سفر مکان لگے نے، او دن واری بھی میری بندی سی، او دن کار بھی میرا سی، تے او دن چولی بھی میری سی۔ ابو بکر میں تیرے خاندان دی قسمت تو قربان جاواں، تیرے خاندان دے نصیبے کتنے آلہ نے، ویسے انہوں دیکھیا جائے ابو بکر آپ نبی دے صحابی نے، ابو بکر دا باپ نبی دا صحابی
صحابی ہے، ابو بکر دے بیٹے نبی دے صحابی نے، ابو بکر دی بیوی نبی دی صحابی آئے، ابو بکر دی بیٹی اسماء نبی دی صحابیہ نے، اور عائشہ نبی دی صحابیہ بھی ہے تے میرے پیغمبر دی زوجہ محترمہ بھی ہے رضی اللہ تعالی عنہ۔ ایک اور مقدر تے قسمت دی بات ہے، جدن میرے آقا علیہ السلام نے ہجرت دا سفر فرمایا نا، اودن غار سور دے اندر گود صدیق دی چولی صدیق دی سے، اس چولی دے اندر سار میرے مصطفیٰ دا سے، اور آج میرے آقا دنیا دا سفر مکا رہے نے، آج چولی صدیقہ بیٹی دیئے تے سار مصطفیٰ دائے، قسمت دی بات ہے۔ ہجرت دے سفر اندر چولی ابو بکر صدیق دیئے تے سار مصطفیٰ دائے، آج آخرت دے سفر ویلے چولی بیٹی صدیقہ دیئے تے سار میرے مصطفیٰ علیہ السلام دے۔ اماں جی فرمان دیا نے حضور آخری وقت دنیا تے گزار دینے پہ کار دی کیفیت انج دیئے، آندیا نے آج رات میں چراغ جلان لگی نا تے میں دیکھیا میرے چراغ اندر تیل کوئی نہیں، تے میں کوشش کی تھی میں تیل منگوا لواں، میں سارا کار ویکھیا تے تیل جوگے پیسے بھی کوئی نہیں۔ یارو اس نبی دا کار ہے کہ جنوں کائنات دے رب نے فرمایا سے سونے آجے آنکھیں تے میں وادی بطحانو تیرے واسطے سونے دا بنا دیا، محبوب اشارہ کرے اللہ احد پہاڑ نو سونے دا بنا دے وے، پر میرے آقا علیہ السلام تے دعا کریا کر دے سن، اللہم احینی مسکینا وامتنی مسکینا واخشر لی فی زمرت المساکین۔ اے عرشاں والے ربا مینوں زندہ رکھیں تے مسکین بنا کے رکھیں، اللہ دنیا تو لے جائیں تے مینوں مسکین بنا کے لے جائیں، تے سونیا قیامت نو اٹھائیں تے مینوں مسکیناں دی صف وچوں اٹھائیں۔ اس نبی دے گھر دی کیفیت اے وے نہ تے گھر بالن واسطے تیل ہی تے نہ تیل دے پیسے ہی نے۔ اماں جی عائشہ اپنی نال دی گوانڈن ہمسائی نو فرمان دیا نے نہیں مینوں تھوڑا جنا تیل ادھارا ہی دے دے، میں اپنے محبوب دا چہرہ تے کم از کم رج رج کے تک لواں، محبوب دا چہرہ پر انوار تے تا رج رج کے ویکھ لواں۔ حضور علیہ السلام آپ انج دی گفتگو فرما رہے نے جویں دنیا تو جان والا بندہ گلاں کردا، جان والا بندہ گفتگو کردا، پر ہن تے فیصلہ ہی قریب آ گیا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام انج پانی والا برتن پانی والا پیالہ اپنے قریب رکھیا ہویا، اپنا ہاتھ مبارک پیالے دے اندر پاندے نے، آپ اپنے چہرہ پاک تے مل لیندے نے، پھر پیالے چ پاندے نے، پھر چہرہ مبارک تے مل لیندے نے۔ کول پیاری بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا تشریف فرمانے، اولاداں والیو جان دیو نا اولاداں نو ماپیاں نال کنا پیار ہوندا، ماپیاں نو اولاداں نال کنا پیار ہوندا، اور اے تے بیٹی ہووے جدا باپ عام کوئی مسجد دا مولوی نہیں، عام مسجد دا خطیب نہیں، عام کوئی دنیا دا پیشوا نہیں، عام کوئی دنیا دا بزرگ تے پیر تے امام نہیں، اے او باپ جس جیسا کائنات اندر رب نے دجا بنایا ہی کوئی نہیں۔
او سیدہ فاطمہ نے ویکھیا نا تے پیارے پیغمبر علیہ السلام دی لخت جگر آپ دی نور نظر فرماندیا نے واہ کربا ابا ہائے آج میرے ابو جی نو کنی تکلیف ہے میرے ابو جی نو آج کنی بے چینی تے پریشانی ہے اس حالت دے اندر کائنات دے امام علیہ السلام فرماندے نے اے میری پیاری بیٹی فاطمہ بیٹا پریشان نہ ہو غم زدہ نہ ہو آج دے بعد تیرے ابو دے سارے دکھی مک جان گے کی معنی بنے گا اے میری پیاری بیٹی فاطمہ آج دے بعد کوئی تیرے ابو تے کوڑا نہیں پا سکے گا آج دے بعد کوئی تیرے ابو دے راج گڑے نہیں کھود سکے گا آج دے بعد کوئی تیرے ابو دے قدمیں چ کانٹے نہیں بچھائے گا میری بیٹی آج دے بعد کوئی تیرے ابو تے گندیاں اوجریاں نہیں سوٹ سکے گا آج دے بعد تیرے ابو دے سارے دکھی مک جان گے عجیب کر دی کیفیت عجیب کر دا عالم پیارے پیغمبر علیہ السلام حضرت ماں جی عائشہ دی گود مبارک دے اندر اپنا سر مبارک رکھیا ہویا تے جناب جبرائیل تشریف لے آئے آکے عرض کر دینے محبوب سونیوں بار دروازے تے ملک الموت آکے کھڑائے اور ملک الموت واسطے آڈر حکم پہلی گل تے ایوے سونیوں جو دنیا تے رہنا چاندے ہو اللہ والوں اجازتانے تے جے نہیں اللہ تو آڈی ملاقات دا انتظار فرما رہنے بار دروازے تے ملک الموت آکے کھڑے نے تے عرش والے نے فرمایا سی خبردار ہر کار بغیر اجازت دے چلا جانا میرے محمد دے ویڑے بغیر اجازت دے نہیں ہو جانا حضور اجازت دیو تے ملک الموت اندر آ جائے اور جان دیو نہ کھڑیاں والے ہو اے او ملک الموت جس کاروے چ پھیرا پا جاندہ اوتھے خوشیاں تے پیار تے محبتاں دے سارے انداز غماں دے اندر تبدیل ہو جاندے نے جس گھر دے اندر پھیرا پا جاندہ اوتھے ماواں روندیاں رہ جاندیاں نے جس گھر وچ پھیرا پا جاندہ باپ بلکدا رہ جاندہ جس گھر وچ پھیرا پا جاندہ بہناں روندیاں رہ جاندیاں نے یار بیلی سجن ساتھی روندے رہ جاندے نے سہاگناں دے سہاگ لٹ جاندے نے گھر دے اندر قیامت صغرا بپا ہو جاندی ہے گھر دے اندر جتھے کدی خوشیاں تے کلکاریاں گونجیا کر دیاں سن اونا گھراں وچوں چیخاں تے کوکاں دیاں آوازاں سنائی دیندیاں نے اللہ اللہ ملک الموت نو اجازت دیو تے اندر آ جائے اور سیدہ فاطمہ آ کے عرض کی تھی ابو جی انج معلوم ہوندا بار دروازے تے کوئی عرابی بندہ کوئی پنڈ دا رہن والا بندہ حضور تو آڈی خیریت دریافت کرنے واسطے آیا اللہ اللہ خبر تے جناب جبریل دے ہی چکے نے تے مصطفیٰ علیہ السلام فرمان دے نے بیٹی پیاری دل دا ٹکڑا اے عرابی نائی بیٹی پیاری دل دا ٹکڑا اے عرابی نہیں اے کرے یتیم جو بال آیانے آج کرن تو سانو آیا میری پیاری بیٹی ہے پتہ ہی تیرے ابو دے دروازے تے کون آیا اے ماپیاں کولوں بال آیانے ماپیاں کولوں بال آیانے لاجا زور لگا کے آج
مینوں تینوں بیٹی پیاری ہے اے وق بیٹھا من آیا آج عائشہ حفصہ زینب تائیں عائشہ حفصہ زینب تائیں بیوہ کر دکھلاسی حسن حسین نواسے میتوں اے جدا کراون آیا اے آباد کنندائی قبران اے آباد کنندہ قبران تے کردئی شہر اجاڑا موت پیالہ پلاوے سبنا آج مینوں پلاون آیا میرے پاک پیغمبر علیہ السلام دا سر پاک حضرت ماں جی عائشہ دی گود مبارک دے اے جناب مصطفیٰ نے اپنا ہاتھ مبارک آسمان دی طرف اٹھایا تے آپ فرماندے نے اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی اللہم الرفیق الاعلی حضور علیہ السلام انج کر دیا آپ دا ہاتھ مبارک نیچے آنا شروع ہویا ماں جی عائشہ فرمان دیا نے میں جلدی نال حضور علیہ السلام دا ہاتھ مبارک پکڑیا میں سمجھ گئی آمینہ دے لال دنیا دا سفر مکا گیا نے میں سمجھ گئی عائشہ دا سہاگ لٹ گیا ہے میں سمجھ گئی بلال دے آقا دنیا تو رخصت فرما گیا نے میں سمجھ گئی فاطمہ یتیم ہو گئی ہے میں سمجھ گئی مدینہ ویران ہو گیا ہے میرے پاک پیغمبر علیہ السلام آپ دا سار مبارک پکڑیا بڑے سہجتے آرام نال سار مبارک نو نیچے رکھیا تے انج مسجد نبوی تے حجر عائشہ دے درمیان پردہ ہے اس پردے دے کول تشریف لے گئیاں مسجد دے اندر اگئی صحابہ پریشان نے ٹولیاں بن کے بیٹھے نے پریشان نے پتہ نہیں اللہ دے پاک پیغمبر دی طبیعت کیسی ہے تے ماں جی پردے دے قریب تشریف لے آئیاں فرمان دیا نے اور نبی دیو غلاموں آمینہ دے لال جدائیاں دے گئے نے مصطفیٰ علیہ السلام وفات پا گئے نے انا للہ و انا الیہ راجعون جان دے او ساتھیو پیارے پیغمبر دے غلاماں دا کی حال ہویا ہوئے گا پیارے پیغمبر دے صحابہ دیاں سسکیاں بلند ہو رہیاں نے ادھروں جناب ابو بکر نو کسے خبران دیتیاں ابو بکر محبوب دنیا تو تشریف لے گئے نے ابو بکر تشریف لے آ رہے نے آکے بیٹی دے حجرے دے اندر پہنچ دے نے یار اندازہ فرماؤ نا جس باپ نو اے پتہ لگ جائے او دی بیٹی دا سہاگ لٹ گیا ہے انہوں پتہ چل جائے تو دی بیٹی دا سہاگ ختم ہو گیا انہوں پتہ چل جائے اور جدی بیٹی دے سر دا سائیں چلا جائے کھڑیاں والے ہو میں تے کہا کرنا ہوں جس میری پین دے سر تو شوہر دا سایہ اٹھ جائے او دی دنیا اندیر ہو جان دیئے جدے سر تو شوہر دا سایہ اٹھ جائے او انج سمجھو تپ دے صحرا دے اندر کھڑی ہوندی ہے جس میری پین دے سر تو شوہر دا سایہ اٹھ جائے او تخت تو بیچاری ڈگ پیندی ہے اللہ اللہ اور اے شوہر کوئی عام دنیا دا شوہر نہیں اے آمینہ دے در یتیم نے صلی اللہ علیہ وسلم آئے ابو بکر تشریف لے آئے سیدہ عائشہ نو حوصلہ تسلی دے رہنے فاطمہ نو تسلی دے رہنے اور سیدہ
فاطمہ دی کیفیت ایوے فرماندیاں نے سبت علیہ مصائب لو انہا سبت علی الایام سرنا لیالیا جن غماں دے پہاڑ میرے تے ڈگے نے میرے ابو جی دی وفات دی وجہ تو انہیں پہاڑ غماں دے جے دناں تے پیندے تے دن بھی راتاں دے اندر تبدیل ہو جاندے سیدہ دیاں اکھاں برس رہیاں نے تے فرماندے نے رو رو حضرت فاطمہ کہندی ابا جان پیارے رو رو حضرت فاطمہ کہندی ابا جان پیارے تو آڈے باجوں ہن میں کی کرساں تو آڈے باجوں ہن میں کی کرساں آن پے دن پارے ابا جان پیارے میرے گل مینوں دس جائیں پھر کدوں کو مڑ کے آسے اندر اینی جائیں تے دس دے آج مدینہ مینوں دس دے آج مدینہ مینوں سنیاں پیا چفیرے نال مینوں وی لے چل اپنے نال مینوں وی لے چل اپنے باپ پیارے میرے قرآن دا فیصلہ رحمان دا فیصلہ سچ ثابت ہو رہا فرمایا انکا میتون و انہم میتون ثم انکم یوم القیامت عند ربکم تختصمون محبوب ایک وقت آنا تو آڈیا دشمنہ ویریاں مخالفاں مر جانا تے اللہ دے دربار چیرنوں پیش کیتا جانا اور میرے سونیا ایک وقت آنا تو ساں بھی اپنے اللہ دے ہاں تشریف لے جانا فیصلے قیامت نو ہونگے اللہ منو تے توانو ایسے عظیم نبی دا سچا تابع دار بنائے کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے سبحانک اللہم و بحمدک اشہدو ان لا الہ الا انت استغفرک